دوستو تسی ویکھ دے پے ہو اپنا دیش پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن کرو پریس کہ میری ہر آن والی لیٹسٹ اور بہترین ویڈیو تہاڈے تک پہنچ سکے دوستو ہمیشہ تہاڈے واسطے تہاڈا وی ندیم کھرل نیلی دیاں پیور مجھاں دی ویڈیو لے کے حاضر ہوندا ہے اج وی تہاڈے واسطے ایک پیور نیلی دی مجھ دوجا سوا ہے یا تیجا سوا ہے اودی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں پیور گھر دی چڑھن والی چروکی میں چنگی چنگڑ چنگیاں نسلاں چ میں جناب اے بولی میں پانچ کلیان نوں سدنے اسی اپنی زبان چ منہ سارا بلا سوں پیر چارے چٹے سوں انہوں پانچ کلیان کہندے نے جی بڑی خوبصورت اور بڑی اعلیٰ نسل دی میں اگلے سنگھ دے اگلے چیسے چٹے نے تے مغرلے کالے نے اے ان دی خاصیت ہے اکھاں سفید نے دوویں بڑی خوبصورت ہے کیمرہ مین صاحب میں تسلی کراؤ پھر مالک نال گلاں کردے ہیں کہ حساب کتاب کی کردا ہے کیمرہ مین تسلی کروا رہا ہے بلیاں اکھاں نے بڑیاں چٹیاں سفید متھے تو بولی ہے چارے پیر چٹے نے اگلے سنگھ چٹے نے تے مگروں کالے نے کھول اے جناب ان دی کوالٹی ہے اے تسی ویکھ دے پئے اگو سنگ چٹے پچھو سنگ کالے اکھاں سفید دوویں متھے تو بولی اگلے پیر دوویں چٹے پچھلے پیر دوویں چٹے اور جناب تھنا دی پوریاں ونڈاں بڑی خوبصورت جناب ہے میں اور میرے کیمرے دی نظر میرا کیمرہ مین تہانوں تسلی نال سارا کچھ دکھا رہا ہے اے جناب دوجا سوا ہے یا تیجا ہے پنجواں ہے چھواں ہے اٹھواں ہے دہواں ہے یہ جو کچھ بھی ہے جی تھن چڑھا تھی آپ ویکھ لینا تسلی کر لینی ہڈی ایک ہے میں دی اور جناب میں دی نسل ذات بڑی چرن والی میں اتنے دریا دیا مجھاں چرن والی ہوندیاں نے اور جناب میرا کیمرہ مین تم تسلی جناب سارا کچھ دکھا رہے ان شاء اللہ پسند آئے گی یہ جناب میں دی نسل ذات قد کاٹ ہڈی پوچھ سارا کچھ تسلیاں جڑیاں نے کیمرہ مین نے کرانیاں نے اور ان شاء اللہ تمہیں پسند آئے گی اپنا دیش پنجاب ٹی وی تے اچھے اور بہترین جانور تہانوں وکھائے جاندے نے پیور نیلی ہوندے نے جنہاں وچ کوئی شک شبہ نہیں ہوندا انہاں نے نیلی دی نسل ہون وچ اگر 100% نیلی نہیں ہوندی تے کم از کم 40% 60% نیلی ضرور ہوندی ہے اودی وجہ اے ہوندی ہے کہ جناب نیلی ہمیشہ ختم تے نہیں ہوندی تے کھڈا پورے گٹھ دا ہے ہڈی ایک اور بڑی اعلی کوالٹی دی جناب میں میرے کیمرے دی نظر ہے کیمرے مین تسلی نال تہانوں ایک ایک چیز دکھا رہا ہوں انشاءاللہ تہانوں مزہ آئے گا کھڈا نسل ہڈی پٹھا اور سارا کچھ تسلیاں تھنا دیا پوریا منڈیاں لاٹو رنگے سونے تھن اور کیمرہ مین تسلیاں دکھا رہا ہے مگر مچھ بگا کٹا ہے تو مالک نے کرنے گلا جیڑیاں بھی ہے بھائی جان آؤ ذرا بڑی بکھی ہے بڑی بکھی میں ہے کہ تم بکھی باہر دی ہے چردی بڑا ہے پتہ نہیں انہوں چارے تے خوش رہن دی ہے تے کھال تے آؤ جی بھائی جان کٹا پہ بھی ہے تو خیر کیڑا اپا کٹا پھاڑ رہا ہوں پتر کٹا پھاڑ رہا ہوں السلام علیکم جی وعلیکم السلام جی بھائی جی پورا نام محمد جعفر جی محمد جعفر طبیعت کا کی حال ہے اللہ کا شکر جی ساری خیر ہے ٹھیک ٹھاک بھائی کنویں صبح میں جی دوسرے صبح جی کدو سوئی ہے ہو گئے جی تقریباً آخی پانچ دن ہو گئے 15-16 دن ہو گئے 15 دن ہو گئے کٹا بکھاؤ بھائی جی رکھ لو کرو بکھا چڈیا جی 15 دن ہو گئے جی اچھا جی دودھ کنا کر دی پی بوڑے چ دودھ کر دی پی جی 12 لیٹر 12 لیٹر دو ٹائم دا جی پکا کر دی پکا جی پکا جگ سمے جگ والا نہیں جگ تو بغیر ٹھنڈا کر رہی 11-12 لیٹر 11-12 لیٹر دو ٹائم دا جی دو ٹائم اچھا سونے ویر محبت پیار والا مول پکیاں گلاں پکیاں گلاں 2,40,000 روپے ایندے وچ کوئی محبت پیار ہو جاسی ایندے وچ بھی ہو جاسی ہو جاسی کو چاہتا ہوں سر ہو جانی امید ہے جی کرسی بیرا چنگا ہے اللہ تعالی زندگی کرے 2,40,000 مول ایس میں دا بولی دا مگر دے کٹا ہے تے دودھ 12 کلو مالک نے آکھیا جی چو کے ایک تھان چھڑ کے کٹے نو یا موٹھ موٹھ جڑی چھڑ دے نے جڑا ایتھے حساب کتاب ہوندا ہے اس حساب دے نال 2,40,000 مول ہے محبت پیار ہو جائے گا امید ہے عام پٹھے بڑھ دے کر رہی 12 لیٹر اچھا ہاں جی کھال کھول نہیں کوئی بندا منڈا کھال کھول سسٹم کوئی نہیں ہے اچھا ہاں جی میں چار چور کے ہاں تے پٹھے باڑے تو توڑی تو ہرا چارا وچ تے حساب تا اچھا اے ایم کر دی پئی ہاں جی ورنہ اگر منڈے تے آوے گی تے اچھا کام اور کرے اللہ دی برکت نہ ودے امید ہے جی اج والی ویڈیو تو بے حد لاجواب لگے گی تے تسی ویڈیو نو لائک شیئر تے کمنٹ ضرور کیتا کرو اپنا بہت سارا خیال رکھیا جے ملانگے اچھی اور بہترین ویڈیو نال اللہ نگہبان